مسلم دی روایت ہے میرے پیغمبر دا فکر ویکھ لے کنا میرے نبی علیہ السلام نو امت دا فکر کنا میرے پیغمبر نو امت نا محبت کنی ہے پیار کنا آقا فرماندے نے جگاں دے پیر دی حدیث ہے صحیح مسلم دی فرمایا مسالی و مسل امتی کمثل رجل استوقد نارا فجعلت الدواب والفراش یقان فیہ فانا آخذ بحجزکم وانتم تقہمون فیہ میری مثال اس شخص وانگو ہے جن نے آگ جلائی ہے تے آگ دے اتے کیڑے مکوڑے آگے پتنگ آگئے وہ آن کے آگ دے وچ ڈگنا شروع ہو گئے جگاں دے پیر فرماندے نے میری مثال بھی اس شخص کی طرح وَجَعَلَ يَعْجُزُهُنَا وَيَغْلِبْنَهُ وَيَتَقَحَّمْنَ فِيهَا اس شخص نے کیڑیاں نو روکنا چاہیا کہ تسی آگ چ نہ ڈگو وہ پرا کردا رہا ہے کیڑے جڑے نے آگ چ ڈگ دے رہے پتنگ جڑے نے وہ آگ دے اندر ڈگ دے رہے وہ جڑے پتنگ نے بار بار آگ چ آؤں دے رہے وہ پتنگاں نو پرا کردا ہے کیڑیاں نو آگ تو ہٹاندا ہے تے جگاں دے پیر فرماندے نے فذالکم مثلی و مثلکم انا آخذ بحجزکم عن النار حلم عن النار حلم عن النار فتغلبونی تقہمون فیہا اور دنیا دے لوگوں میری مثال بھی اس شخص وانگو ہے جیڑا کیڑیاں نو آگ تو ہٹاندا رہا ہے پتنگاں نو آگ تو ہٹاندا رہا ہے تسی بھی جہنم دے اندر جا رہے سو جہنم چ ڈگ دے سو پے انا آخذ بحجزکم عن النار میں تھانو ایتھوں پیچھوں پھڑ کے جہنم والوں کھچ کے تھانو جنت دے راہ تے پا رہا ہاں میں تھانو جہنم والوں کھچ کے لے آ رہا انا آخذ بحجزکم عن النار حلم عن النار حلم عن النار نبی پاک نے 2 دفعہ فرمایا اور میرے امتیو میں تھانو جہنم والوں بار بار کھچنا جہنم والوں بار بار تھوڑیاں کالراں تو پھڑ کے کھچ کے جہنم دے راہ تو لا رہا جنت دے راہ دے پا رہا میرا دل نہیں کرتا کہ میرا امتی ہوئے تو جہنم دی آگ چ سڑے وہ دنیا دا اینا فکر مند پیر وکھاؤ جنوں مریداں دا اینا فکر ہوئے بولیے وہ ہے پیر بولو پہلے نبی آئے انہاں اپنی قوم نو کی آکھیا ہے آندے نے وَقَالَ يَا قَوْمِ لَقَدْ أَبْلَغْتُكُمْ رِسَالَةَ رَبِّي وَنَصَحْتُ لَكُمْ وَلَكِنْ لَا تُحِبُّونَ النَّاصِحِينَ اے میری قومیں اللہ نے منو تھوڑے وال رب دا پیغام دے کے پیجیا پہلے نبی اپنی قوماں نو سارے اے ہی آندے رہے سانو اللہ نے تھوڑے وال پیغام دے کے پیجیا تے اسی تھوڑے خیر خواہاں اسی کیاں تھوڑے خیر خواہاں اسی تھوڑی خیر خواہی واسطے آئے ہاں ابلغکم رسالات ربی وانا لکم ناصح امین آقا فرماندے نے میری امتیو میں بھی تھوڑے وال اللہ دا پیغام لے کے آیا پیغام کی ہے قولوا لا الہ الا اللہ میں بھی پیغام لے کے آیا کادے واسے تفلحو تملکون العرب والعجم تسی عرب و عجم دے مالک بن جاؤ فلاح پا جاؤ جہنم کو لو بچ جاؤ جنت دے حقدار بن جاؤ میں بھی تھوڑا خیر خواہاں آؤ میرے پیغمبر اپنی امت دے خیر خواہ بن کے آئے نے آئیے میں اگے چلا جگاں دے پیر فرماندے نے الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عند
عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم. آقا فرماندے نے میں تھانو حلال کھوان آیا حرام تو بولیا جی برائی تو منع کرنا آیا نیکی دی. وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ تھوڑے سراں تو گناہاں دے بوجھ لان آیا. کی کرنا ہے؟ گناہاں دے بوجھ لان واسطے آیا. آئیے پہلے دور تے اندر کفر دے دور چ کپڑے نو گندگی لگ جاندی سی اونا کو کپڑا کئی چیزیں کٹ چھڑ دے. نبی علیہ السلام فرماتے نے میں آیا میں کیا کپڑے نو تویا کرو کٹیا نہ کرو. گل دی سمجھ آ رہی؟ پہلے لوگ جڑے سن بیت اللہ دا طواف ننگے ہی کری جاندے سن. جدوں میں محمد آیا صلی اللہ میں کیا سونے کپڑے پا کے گھر چایا کرو. خُذُوا زِینَتَکُمْ عِنْدَ کُلِّ مسجد جدوں بھی مسجد چاہو نہا تو کے آؤ. ایویں لبڑے لبڑے بن کے تے ننگیا نہیں آنا. سونے کپڑے پا کے آنا ہے زیب و زینت کر کے آنا ہے خوشبو لگا کے آنا ہے. میں پہلی رسم نو ختم کر دیتا. آقا فرماندے نے اللہ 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 اگر جسم دے حصے نو گندگی لگ جاندی سی اوتھوں چمڑے دے نال کٹنا پیندا سی. او اپنے او جڑے مشرکین مکہ سن نا انہاں کو ماس لا چھڑ دے گندگی کٹ جائے. آقا فرماندے نے تھوڑا جسم پاک ہے اینو تو لو تسی پاک ہو جاؤ گے. سبحان اللہ سبحان اللہ. پہلیاں امتاں تے مال غنیمت حرام سی. جنہیں نبی دنیا چاہے نے انہاں دا مال غنیمت آن کے اگ کھا جاندی سی. کتاب الجہاد اٹھاؤ صحیح البخاری ہے پہلی حدیث ہے. آقا علیہ السلام تو پہلے دی گل کر رہے ہیں. امام حجر نے فتح الباری چ نام لکھیا ہے نبی یوشع بن نون نکلے نے جہاد واسطے. نکل دے نے فرمایا جدے مکان دی چھت کو نہیں او بھی نہ آئے, جدی شادی نوی ہوئی ہے او بھی نہ آئے, جدیاں بکریاں گبڑنے او بھی نہ آئے, باقی سارے آ جاؤ. اللہ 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 سارے ہی آ گئے. میدان جہاد جمع ہو گئے. سامنے سورج غروب ہو رہا ہے. ڈبلنگ نہیں بند ہوندی بھائی مانی تے لیڈ ٹھیک کراؤ. بڑی عجیب جہا سسٹم بنیا کوئی سمجھ نہیں آ رہی. کوئی جیڑی چیز خراب ہو جائے ٹھیک کرانی چاہیے جہدے تو بغیر گزارا. حضرت یوشع بن نون کہیں دینے آندے نے اوہ سورجا تو بھی اللہ دے حکم دا پابند ہے میں بھی اللہ دے حکم دا پابند ہاں. اللہ سورج نو روک دے لاہوریو سورج کھلوتا رہا ہے نبی لڑدا رہا ہے. فتح ہو گئی سورج غروب ہو گیا مال غنیمت آیا ڈھیر لگ جاندا ہے. نبی اپنے سپاہیاں نو لے کے پیچھے بہ جاندا ہے. اللہ اللہ آگ آئے گی کھا جائے گی لیکن آگ آؤندی نہیں مال غنیمت نو کھاندی نہیں. نبی سمجھ گیا کہ انہیں چوری کی تھی. فرمایا وہ بھی ایک ہر قبیلے دا ایک بندہ میرے ہاتھ بیعت کرے. بیعت کی تھی ایک بندے دا ہاتھ نبی دے ہاتھ نہ چمڑ گیا. فرمایا جو چوری کیتا ہے لے گیا. اور بھی بندے آئے انہوں نے بھی چمڑ جو چوری انہاں گائے دا سر چوری کیتا ہی سونے دا مال غنیمت وہ لے کے آئے لے آ کے آگ تے رکھیا اپنا مال غنیمت تے رکھیا آگ آئی کھا گئی. ہن آقا فرماتے ہیں میری امت واسطے اللہ نے جدو بدر فتح ہویا مال غنیمت مسجد نبوی چایا میں بھی بیٹھا کہ اللہ میرے واسطے حکم اتو آواز آئی فَقُلُوا مِمَّا غَنِمْتُمْ حَلَالًا طَيِّبًا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ. سونے آسی تھوڑی امت واسطے مال غنیمت نو حلال کر چھڑے ہے اپنی امت نو کبو قیامت تک کھائے. آقا فرماندے نے اس تو پہلے اونٹ دا گوشت حرام سی
کھاندے نہیں سن لوگ، دودھ بھی نہیں سن پیندے. جدوں میں آیا وَيَزَوْ عَنْهُمْ إِسْرَهُمْ، میں اونٹ دا گوشت بھی حلال کر دیتا، اونٹنی دا دودھ بھی تھوڑے واسطے حلال کر دیتا، اونٹنی دے دودھ چ شفاواں بھی پا دتیاں. آج دا میدے دا مریض ہوئے انہوں حکیم آندے نے جا کے اونٹنی دا دودھ پی، اللہ تینوں شفا عطا کر دین گے. نبی پاک فرماندے نے پہلو گناہ دی سزا قتل سی، کوئی بھی گناہ ہوندا سی اس بندے نو قتل کر دیتا جاندا سی. کوئی بھی گناہ میں آن کے حداں نافذ کر دیتیاں، جڑا چوری کرے گا او دا ہاتھ کٹ جائے گا، جڑا زنا اگر کردا کوئی شادی شدہ ہے اونوں سنسار کیتا جائے گا، اگر غیر شادی شدہ اونوں درے مارے جان گے. میں ہر گناہ دا وکھرا وکھرا پہلے سارے بوجھ میرے نبی نے لا دیتے. لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ. میرے آقا بوجھ لان واسطے آئے. آئیے جگہ دے پیر فرماندے نے ما خیرہ، اما جی عائشہ راوی نے ما خیرہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بین امرین قط الا آخذا ایسرہما. جگہ دے پیر دو کاماں دے اندر اختیار کر دے. آئیے ذرا غور کیجئے، آقا دو عمل کر دے، دوہاں عملہ دے وچوں دوہاں کماں دے وچوں جیڑا سب تو زیادہ بالکل آسان ہوندا نبی علیہ السلام انہوں اختیار کر دے. کیونکہ آپ آسان کام نو، اما جی عائشہ فرما دیا نے کیوں پسند کر دے؟ فرمایا میری امت واسطے بھی آسانی پیدا ہو جائے. مشکل کام نو آپ نہیں سن کر دے. اور حضرت انس بن مالک فرما دے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا یسرو ولا تؤثرو وسکنو ولا تنفرو. دنیا دے لوگوں آسانی کرو، تنگی چ نہ پیا کرو، آسانیاں کریا کرو، لوگاں نو تسلیاں دیا کرو، لوکاں دے کولوں نفرت نہ کریا کرو. میرے پیغمبر آسانیاں دیندے نے، نبی مشکلاں چ پان نہیں آئے بلکہ ساڈے تو گناہاں دے بوجھ بھی لان آئے نے. فرمایا لا اکراہ فی الدین، اور نرمی دنا دین ہے، مشکل دنا دین. بولے آجے آقا فرماندے نے میں مسواک نو اپنی امت تے بوجھ نہ سمجھدا، میں کہندا پنجاں نمازاں نہ 5 ٹائم مسواک کریا کرو. ہن لکڑی دا بوجھ بھی نبی نو وارا نہیں کھاندا امت. وہ بول دے نہیں آ لکڑی ہے نا چھوٹی جی. فرمایا اگر مسواک نو میں اپنی امت تے بوجھ نہ سمجھدا، میں 5 نمازاں نہ کہندا مسواک کریا کرو. نبی نو مسواک دا بوجھ. نمبر 2، آپ نے 3 دن تراویحاں دی جماعت کرائی. چوتھے دن صحابہ کہنے لگے اللہ رسول اج نہیں کراندے پے. پہلے دن کرائی صحابہ ود گئے، دوجے دن کرائی ہور ود گئے، تیسرے دن کرائی پھر ود گئے. آقا نے چوتھے دن نماز نہ پڑھائی. فرمایا اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحابہ دے شوق نہ قرآن، اللہ رسول نماز نہیں پڑھا رہے. فرمایا مینوں میں فکر پہ گیا سی کہ تراویحاں میری امت تے فرض ہی نہ ہو جائے. کوئی لیاؤ ایویں دا نبی، ایویں دا پیر کوئی لیاؤ تے صحیح سانوں وکھا. میں فرضیت دے ڈر تو میں چوتھے دن نماز نہیں پڑھائی. تے جے اج تراویحاں فرض ہوندیاں تے مولویاں دیاں بھی رہ جانیاں. بول دے نہیں ایتھے رمضان تے نفلی نہیں پڑھدے. رمضان دے وچ 1 دن تراویحاں پڑھ لیاں، 2 دن چھٹی، 2 دن پڑھ لیاں، کوئی 4 دن چھٹی. کوئی اللہ ماشاءاللہ ہی بندے نے جڑے پوریاں تراویحاں پڑھ دے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے منو امت دا اتنا فکر. ایک دن میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے قرآن دی آیت پڑھی رب انہن ازللن کثیرا من الناس فمن تبعنی فانہ منی ومن عصانی فانک غفور رحیم.
فرمایا اے حضرت ابراہیم علیہ السلام دی بارے دے اندر اے آیت آئی ہے. نبی ابراہیم آندے نے اللہ جنہ نے میری اتباع کیتی ہے, جنہ نے بتاں نو چھڑ دیتا ہے, اللہ تو انہاں نو قبول کر لے, اللہ انہاں نال محبت کر, تے جنہ میری نافرمانی کیتی ہے انہاں نال جویں دا مرضی سلوک کر, میں نہیں تینوں آندا. فَإِنَّكَ غَفُورٌ رَحِيمٌ, اللہ تو غفور الرحیم ہے. سارے صحابہ بیٹھے نے, آقا علیہ السلام فرماندے نے میں حضرت عیسیٰ والی آیت پڑھی فَإِن تُعَذِّبْهُمْ فَإِنَّهُمْ عِبَادُكَ ان تُعَذِّبْهُمْ فَإِنَّهُمْ عِبَادُكَ وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ. اللہ عذاب دیں گا بندے تے تیرے ہی ہون گے. اے جڑے بیٹھے ہو, جڑے ٹر گئے, نبی دے صحابہ نے ایک رات نا دو صحابہ آندے نے نبی علیہ السلام ساڈے تو علیحدہ ہوئے تے پوری رات اسے آیت نو پڑھ کے رب دے سامنے روندے رہے. ایک کوئی آیت سویرے فجر دا ٹائم ہویا نا, نماز فجر پڑھی تے ہاں حضرت عمر نو کیا, عمر جی رات نا نبی پاک کی کوئی آیت پڑھ کے روندے رہے تے تسی پوچھو, ہاں نہیں پوچھو. حضرت عمر آندے نے اللہ رسول خیر سی, ایک کوئی آیت ان تعذبہم فإنہم عبادک, اللہ عذاب دے گا بندے دے تیرے ہی ہوں. پھر اللہ نے کو وعدے کیتے, فرمایا عمر جڑے وعدے اج رات رب نے میرے نہ کیتے نے نا, اگر میں دس دیاں تے میری امت دے لوگ نمازاں پڑھنی ہی چھڑ دے. سونے انہاں چ ایک دے دس دیو. آقا فرماندے نے میں رو رہا سا تے اللہ پاک نے ہائے اے حدیث جے بھی صحیح مسلم دی روایت ہے تے میں کہہ رہا سا اللہم امتی, کہہ دیو اللہم امتی, اللہ میری امت تے عرشاں دے رب نو جلال آیا. فرمایا یا جبریل اذهب الى محمد وَرَبُّكَ عَالَمُ فَاسْأَلْهُ مَا يُبْكِيكَ. اور جبریل تینوں پتہ ہے میں جاننا میرا نبی کیوں رو رہا ہے, لیکن تو جا کے آپ پوچھ کے آ ما یبکی کے سونیا تو رونا کیوں ہے. اللہ جی تسی جان دے ہو پھر پوچھیا کیوں, تسی تے جانتے ہو محبوب کیوں رو رہا ہے تو پھر پوچھیا کیوں. فرمایا اس واسطے پوچھیا کہ میرا محبوب اپنی زبان نبوت چکے, اللہ میں اپنی امت واسطے رو رہا تے نبی دی امت واسطے میری آسانی اور پیدا ہو جائے. سبحان اللہ. اذهبوا اے جبریل, یا جبریل اذهب الى محمد, جا میرے محمد کے قول صلی اللہ علیہ وسلم, وَرَبُّكَ عَالَمُ فَاسْأَلْهُ, فرمایا جا کے سوال کر سونیا رونا کیوں ہے. جبریل آندے نے, آقا فرماندے نے جبریل مینوں اپنی امت دا بڑا فکر ہے, مینوں اپنی امت دے گناہگاراں دا بڑا فکر ہے, میں اپنے امتیاں نو جہنم تے سردیاں نہیں ویکھنا چاہندا. جگاں دے پیر فرماندے نے جدوں جبریل نے جا کے اللہ نو دسیا تے اللہ کہندے نے اذهب الى محمد, جا میرے محمد نو جبریل کہہ دے فَقُلْ اِنَّا سَنُرْزِيكَ فِي أُمَّتِكَ وَلَا نَسُوكَ, میرے محبوب نو کہہ دے سونیا امت دے بارے چ فکر نہ کر, جویں کہیں گا اسی اوویں تینوں راضی کر دیاں گے. تو جویں کہیں گا اوویں اسی راضی کر دیاں گے. پتہ جے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اللہ نے کہہ دیتا ہے سونیا غم نہ کھا. تے قرآن چ کی کیا ہے وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ, سونیا 70,000 بندے میں بغیر حساب تو جنت چ داخل کر دیاں گا. اللہ امت بہتی ہے تے بندے تھوڑے نے, امت بہت ہی تے بندے تھوڑے نے. میرے محبوب جی 70,000 نو 70,000 نہ ضرب دیو, 1 کروڑ
4 अरब 90 करोड़ बंदा बनता है। सोने सी बगैर हिसाब तो इन्ने बंदे तेरी उम्मत दे जन्नत च दाखिल कर देंगे। आका फरमाते ने अल्लाह उम्मत बहुती है, बंदे अजे भी थोड़े ने। सोनिया वला सौफ यूती का रब्बुका फतरजा, तू जिवें कहेगा असी उम्मत दे बारे च भी तेनू राजी कर देंगे। वेखना पहले नबी आए, मेरे खलील ने आग च छाल मारी कि मेरा रब राजी हो जाए। इस्माइल ने गले ते छुरी रखवाई कि अल्लाह राजी हो जाए। मेरे भाई आदम आए, मेरा रब राजी हो जाए। वेखला नबी अयूब ने 18 साल मैच कटे, अल्लाह राजी हो जाए। नबी यकूब ने 40 वरे रो रो के अखां दी बिनाई गुआई कि अल्लाह राजी हो जाए। मैं केड़े केड़े नबी दा वाकया सुनावा जदों मेरे तेरे पीर दियां वारियां आईयां। आका फरमांदे ने अल्लाह ने आसमान तो कह दिता वलसौफ यूतीका रब्बुका फतरजा, मेरे महबूबा मैं अरशा दा रब कहना कि तू राजी हो जाए। एक दिन ना अम्मा जी ऐशा बैठिया ने रजी अल्लाह तआला अन्हा ते मेरे पैगंबर दी गोच सिर रखिया ते अम्मा जी फरमांदियां ने सोनिया मेरे वास्ते दुआ ही कर दियो। मेरे आका फरमांदे ने अल्लाह मेरी ऐशा दे जाहिर कुशीदा अगले पिछले सारे गुनाह माफ कर दे। ते अम्मा जी दे वास्ते दुआ की ते आका फरमांदे ने ऐशा तू मेरी दुआ ते राजी हो गई है। अम्मा जी फरमांदियां ने क्यों नहीं, जिदे वास्ते पूरी कायनात दा सरदार दुआ करे ते ओ राजी क्यों ना होए। फिर ऐशा दी गल भी सुन ले, जेड़ी दुआ मैं तेरे वास्ते कीती है यही दुआ मैं अपनी उम्मत वास्ते हर नमाज च करना वा।